بابا پدوارنگ دے او دیر بابا پدوارنگ دے دیر زیاد مین میں پقائد فضل الرحمن بعلمیت کی چسانی دا بابا جان دے دغا زمان شیخ سعید رحمان دے بعلمیت کی چسانی دا بابا جان دے دغا زمان شیخ سعید رحمان دے دغا زمان شیخ سعید رحمان دے اے رنگ تی گور گلالے دے رنگ تی گور گلالے دے سعاجی بغن دی سڑے دے او سعاجی بغن دی سڑے دے اے چپری مین دا حقانی ہر طالب جان دے سعید رحمان دے دغا زمان شیخ سعید رحمان دے او پدرس تدریس کے کمالی دے تب ویسانی کشمیری دے ویسانی کشمیری دے او ثانی دا شیخ سیب عبدالحق شیخ حسن جان دے دغا زمان شیخ سعید رحمان دے دغا زمان شیخ سعید رحمان دے او عاجز سڑے دے یو ملنگ دے دیر بابا پدوارنگ دے او دیر بابا پدوارنگ دے دیر زیاد مین میں پقائد فضل الرحمن میں بقائد فضل الرحمن دغا زمان شیخ سعید رحمان دغا زمان شیخ سعید رحمان او تو ولی ابن ولی یا وحیرے قیمتی او یا